میرے آقا دیاں صفتاں پہ زمانہ کردا ہے میرے آقا دیاں صفتاں پہ زمانہ کردا ہے میرے آقا دیاں صفتاں پہ زمانہ کردا ہے سب سونے تو سونا حسنین دا نانا ہے سب سونے تو سونا حسنین دا نانا ہے رب قسم اٹھائیاں نے رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے مصطفیٰ دا چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ ہے چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ ہے کیوں آنکھ میں چن ورگا بڑا محبت والا جملہ کیوں آنکھ میں چن ورگا ساری دنیا جان دیے او چن بھی میرے مدنی دا او چن بھی میرے مدنی دا دیوانہ ہے میرے آقا دیاں صفتاں پہ زمانہ کردا ہے حضرات دیوکار انج کہہ لیے بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر بیلیا درود دیاں محفلاں سجایا کر دن راتی سونے تے درود پہنچایا کر او گھر رہن گیاں سدا خوشحالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں نوری مکھڑا تے زلفاں کالیاں نوری مکھڑا تے زلفاں کالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں بڑا محبت والا جملہ نوری مکھڑا تے زلفاں کالیاں پیار میرے آقا دا سینے وچ گھونا چاہیدا پیار میرے آقا دا سینے وچ گھونا چاہیدا جگی ایک رہن لئی مدینے وچ گھونی چاہیدی بندہ رج رج کے تکے پھر جالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں اللہ اکبر اللہ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور گئے پڑھتے رہو درود یہ فرمان خدا گئے ایک روز مومنوں تمہیں مرنا ضرور گئے پڑھتے رہو درود یہ فرمان خدا گئے پڑھتے رہو درود تو چہرے پہ نور گئے پڑھتے نگی جو درود تو اپنا قصور گئے اور جس روز سفارش کریں گے اور جس روز سفارش کریں گے مصطفیٰ اس وقت آئے گی تم کے گیا مارے شرم کے تم منہ کو چھپاؤ گے مارے شرم کے تم اپنے منہ کو چھپاؤ گے جنت تو کیا ملے گی جنت کی خوشبو نہ پاؤ گے جنت
جنت تو کیا جڑا بندہ درود نہیں پڑھدا، جنت تو کیا ملے گی، جنت کی خوشبو نہ پاؤ گے۔ اللہ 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 دا قرآن فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔